کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خارا گئے ہن خیرے ہو کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خارا گئے ہن خیرے ہویا خوشیاں حاکم نبیاں نو سردار آ گئے ہن سبحان اللہ سبحان خیرے ہویا خوشیاں حاکم نبیاں نو سردار آ گئے ہن خیرے تے ہر دل چو یار صدا نکلی سردار آ گئے ہن خیرے اگے مرن تو ڈر پیا لگدا سرکار آ گئے ہن خیرے اگے مرن تو ڈر پیا لگدا سرکار آ گئے ہن خیرے کیا زینب پاک رسول تائیں میں سنے کافی دیر تو آیا میں سنے آج کیویں سن سو کہ مہمان دی جو قدر کرنے لوگ میں تو مہمان ہاں محبت نال کہہ دو سبحان اللہ میں سنے کافی دیر تو کہ قیوم بھائی بھی حضور دی تعریف کیتے نے صحابہ کرام دی تعریف کیتے نے اولیاء کرام دی تعریف کیتے نے تو حضرت علامہ صاحب نے بھی سرکار دی تعریف اولیاء کرام دی لیکن حضور دی آل دی تعریف کہیں نہیں کی تھی اوئے ہوئے ہوئے صدقے جڑا حضور دی آل نال پیار کرن دے بولے سبحان اللہ میں نہیں جڑا امام حسین نال سچی محبت کرن دے ہاتھ بلند کرے آگے سبحان اللہ مہربانی میں ایک روپائی پڑھدا اور تھوڑا امتحان ہے ہاں کیا زینب پاک رسول تائیں تیرا گھٹن شان نے دیتا نہیں کیا زینب پاک رسول تائیں تیرا گھٹن شان نے دیتا توجہ ہمیں بازو قلم عباس دے تھے تیرے علم ڈھان نے دیتا ہمیں بازو قلم عباس دے تھے تیرے علم ڈھان نے دیتا اسا حاکم شام دی گلیاں وچ تیرا بھلڑ قرآن نے دیتا ہمیں اجڑ گئے ہاں پر اے مانا وہ تیرا کچھ بھی جان نے دیتا ہمیں اجڑ گیا پر اے نانا تیرا کچھ بھی جان نہیں دیتا جوار شزیم تو میں صدقے جائے پاک نلین نو چمی آئے جدرل بیٹھے کوسین تے پھر نین چمی آئے حاکم راز دی گلے ہر ایک نے صدا شاہ شکلے نو چمی آئے جس نبی نو چمدا جگ سارا اوے اس نبی حسین نو سبحان اللہ چمی آئے جس نبی نو چمدا جگ سارا اس نبی حسین نو چمی آئے اور ذکر علی دا سبحان اللہ علی اللہ بولے سبحان اللہ ذکر علی دا ذکر سائے وچ قلب سرور آویندے ہر مشکل وچ سنے حیدر دا چیتا یار ضرور آویندے تے نعرہ لگے علی دا ہر دل کو جذبہ بھرپور آویندے جدے دل وچ علی دا پیار ہوے او تے منہ تے نور آویندے جدے دل وچ علی دا پیار ہوے او تے منہ تے نور آویندے او تے ورگا زمانے تے دسو کہڑا سخی ہوے او تے ورگا زمانے تے دسو
کہڑا سخیوں وے ایسا سخی یقیناً سنے ٹھنڈ کو ذکر سبحان اللہ او دے ورگا زمانے تے دسو کہڑا سخیوں وے جیندہ نانا نبیوں وے جیندہ بابا علیوں وے او دے ورگا زمانے تے دسو کہڑا سخیوں وے جیندہ نانا نبیوں وے جیندہ بابا علیوں وے او دے ورگا زمانے تے دسو کہڑا سخیوں سخیوں محمد مصطفیٰ دی میرے لب تے نعت کافیے ملے پنج تن دی چوکھٹ تو پھر خیرات کافیے توجہ عطا